وڈیاں ٹیماں دونے پہنچو، مہربانی۔ استاد پپو کبڈی کلب اور بھائی فریاد دی ٹیم آ جاؤ یار، بڑی مہربانی جی۔ ہاں جی، فریاد ساؤتھ کبڈی کلب اور نال نال 7-11 استاد پپو کبڈی کلب۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی، دوویں ٹیماں جلدی نال پہنچو۔ ٹھیک ہے جی، راشد ساہو اور بھائی فریاد ساہو صاحب، ساڈے ساہو برادران دی بھرپور کبڈی نال اس ٹائم جو پیار نظر آ رہیا۔ وڈے کلب دے نال بڑے تگڑے کھیڈ رہے نیں اور گراؤنڈ خالی کرو یار، مہربانی بھائیاں نے۔ ایہہ وچ جنی اضافی عوام ہے نا جی، ایہہ باہر ہو جا کری، برائے مہربانی۔ نہیں سر۔ ادھرلے پاسے ساڈے کہندے پاکستان ڈی جے ساؤنڈ سسٹم والے بھائی میاں شاہد اولیاء صاحب، سو لو you زندہ باد آکھدے آں۔ ادھر کہندے ساڈے وڈے میچ دے مہمان خصوصی ساڈے نال جڑے آ مہر سجاد دلو صاحب، ایہناں نے کہندے مہر فریاد ساہو صاحب ہوناں دے نال بھراواں جیہا پیار آ۔ اونج وی کہندے دوویں بھائی چن پیر والیاں دے مرید آ، دوویں کہندے پیر بھائی آ۔ زندہ باد جی۔ ایہہ بڑی گل ہوندی اے جی کہ جتھے وی بھراواں دے میلے سجدے آ، ہمیشہ ہی موڈھے نال موڈھا لاؤنا۔ مہر سجاد دلو صاحب، سو لو you زندہ باد جی۔ یار آہ میچ ہو جاندا نا، قسم لگے جیہڑا بندہ بھائی ریفریاں توں علاوہ گراؤنڈ چ رہوے۔ مہربانی کر کے ایس میچ توں بعد کوئی بندہ یار گراؤنڈ چ نظر نہ آوے۔ او ٹیماں آؤ یار، مہربانی بھائی جی، وڈے میچ دے ٹیماں پہنچ جاؤ، تہاڈی مہربانی ہے۔ نادر بٹ تے دانا جٹ۔ پچھلا ہتھ جپھا لگا، لیکن ہن نادر لے گیا پوائنٹ۔ گڈ، شاباش۔ ساڈے جنے وی دوست احباب آئے نیں، ساہو برادراں ولوں ساریاں دا شکریہ، مہربانی، جنہاں نے اج دے اس خوبصورت کبڈی میچ نوں جناب رونق بخشی ہے۔ آہ لگا ای ٹوکا، راشد ساہو دا ٹوکا۔ او تیرے صدقے شہزادیا، ہر میچ تگڑے جپھے مارنا کبڈی دا پلیئر، فیر تگڑا سٹاپر، اک نمبر دا کیتا ہور اضافہ، نمبر ہو گیا جناب جاپھی دے کھاتے۔ ہاں جی، زندہ باد آکھدے آں۔ ادھر ساڈا بھرا حاجی ناصر وی آیا ہویا فیصل آباد دی دھرتی توں۔ اس بائی نے کہندے وڈے کھڈاری دتے اج ایس میچ واسطے۔ ہاں جی، مہر سجاد دلو صاحب، بھائی مہر فریاد ساہو صاحب، ایہہ کہندے انج ای آ جیویں کہندے اکو ماں دے پت ہوندے آ، ایہناں دا سگے بھراواں جیہا پیار اے۔ ایہناں نوں کہندے انشاءاللہ پگاں بجن گیاں، دستاراں بجن گیاں۔ کاکا گجر جی، میرا خیال اوہ اتھوں پگاں بنھ کے لیاؤنیاں۔ انشاءاللہ دوویں ساڈے بھائی چیئرمینی دا الیکشن لڑن گے۔ اور زندہ باد آ پیرا، اج دا وڈا میلہ سجاتا 181 نال دی دھرتی تے۔ ویسے پیر جی بڑا سوہنا ہونا سی، مہمان انج لیاؤندے تے۔ آ جاؤ یار، آ جاؤ، وڈیاں ٹیماں بھرا گراؤنڈ دے وچ انٹر کر دیو۔ او ٹیماں آ جاؤ یار، مہربانی کرو۔ ایہہ ٹیم بالکل دعا کر رہی ہے گراؤنڈ دے لاگے۔ بڑے بڑے نامور پلیئر نظر آ رہے نیں، خلیل گجر، وقار ساپا، نانی گجر، شان ڈھلوں، فریاد ساہو دا کبڈی کلب آ جاؤ یار، مہربانی۔ پاکستان ڈی جے ساؤنڈ سسٹم، میاں زاہد صاحب، استاد سجاد صاحب، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ دونے کلب آ جاؤ یار، بڑی مہربانی۔ دوویں کلب، مہر فریاد صاحب دا کلب جلدی نال گراؤنڈ دے وچ پہنچے جی۔ توں لنگھ جا، ساڈی خیر۔ اور چوہدری ناصر منیز صاحب 7-11، 1000 روپیہ انعام برائے اناؤنسر، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چوہدری ناصر منیز صاحب، چک نمبر 7-11، اپنی آمد ہے، 1000 روپیہ انعام۔ لو کبڈی فیر پائے گا نوجوان ریڈر۔ وچ میدان دے پئی کبڈی۔ آ گئیاں ٹیماں آ گئیاں، گراؤنڈ خالی کر دیو بھائی، ہن وڈے کلب دوویں آ گئے نیں۔ او تیرے صدقے ٹوکیا، کیا بات ہے راشد ساہو صاحب، ایہہ ای ٹوکا، تگڑا جپھا لایا جے۔ ساڈے جنے وی مہمان آ رہے، بڑی مہربانی۔ لو ہن ٹیماں انٹر ہون لگے نیں۔ اک واری تاڑی ماری نوں پلیئر پسند آؤن۔ لو کیا بات ہے۔ سب توں اگے فخر چیچہ وطنی استاد پپو جٹ دے کلب دا اس ٹائم نمبر 1 کبڈی پلیئر، نمبر 1 ریڈر کامران بھٹی، 7-11، اس ٹائم نال نال ملک ذکاء اللہ۔ ہاں جی، ملک ذکاء اللہ، چک نمبر 102، بڈھا چک، جڑیانوالہ، ضلع فیصل آباد۔ اوس توں پچھے عامر وتھرا، 38 چودھریال، کسووال، چیچانوانی، ضلع ساہیوال۔ اوس توں پچھے محبوب والا، پانچا کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد، ملک سواما۔ اوس توں پچھے رائے شاہد پترا اور اوہدے نال نال فہد جٹ اور ساڈے متنصر چیمہ لیاقت پور اور ساڈے نال نال انٹرنیشنل کبڈی پلیئر، پاکستان قومی کبڈی ٹیم دے رکن ملک ظفر اعوان، چک نمبر 660 وڑائچ چک پیر محل اور مدثر سندھو جٹ۔ ایہہ نکیاں ٹیماں دوویں باہر جاؤ۔ لو ایہدے نال ہی مہر فریاد سہو صاحب ہوراں دا کلب، چک نمبر 41 گاب، کاندھلہ روڈ سمندری، حنانی گجر، خلیل گجر، وقار سپ، بلال جوڑا، شان ڈھلوں، عمران جگا اور ٹاپ دے پلیئر آئے یار، تاڑی نہیں ماردی، اک واری ٹکا کے تاڑی مارو۔ اور زندہ باد۔ یار بھائی، وڈیاں ٹیماں دے صرف پلیئر گراؤنڈ تے رہن گے تے اک اک کوچ۔ اللہ جاندا کوئی بندہ گراؤنڈ دے وچ نظر نہ آوے۔ مہربانی کرنی اے، سارے بھائی گراؤنڈ توں باہر آ جاؤ۔ ایہہ رانا برار باری پہلوان صاحب، پنج سمنار دی دھرتی والے، سو لو you زندہ باد۔ ایدھر نال کہندے شیخ شبیر احمد بھٹھے والے وی آئے ہوئے آ 143 نال۔ شیخ جی، بڑی دیر توں بعد گراؤنڈ چ ویکھے او۔ زندہ باد جی، شیخ شبیر احمد بھٹھے والے 143 نال، اڈا مالن شاہ چوک، رانا ابرار باری پہلوان جی، سو لو you زندہ باد جی۔ اچھا جی، اپنے میچ دا اعلان کر دے کل دا۔ ہاں جی بھائی جی، کل 161 نال دے وچ چار کلب ٹاپ they کھیڈن جا رہے آ۔ بھائی شاہد اولیا صاحب کرا رہے آ۔ کل نوں 161 نال دے وچ سارے بھائی ہم ہما کے پجن، اوتھے وی وڈا ایونٹ کبڈی دا سجے گا۔ استاد پی ٹی صاحب، ساڈے پی ٹی اختر صاحب انشاءاللہ اپنے ڈیوٹی دے فرائض سر انجام دین گے۔ بہت شکریہ، مہربانی چوہدری شاہ جٹ صاحب۔ اور ساڈے اج دے مہمان جناب علی حمزہ صاحب، چک نمبر 78 ناول، ویلکم جناب، بہت شکریہ، مہربانی۔ علی حمزہ صاحب تشریف لے کے آ رہے، ساڈے اج دے مہمان خصوصی اس میچ دے استاد پی ٹی جاوید صاحب۔ ہاں جی، بہت شکریہ، مہربانی بھائی جی، ٹیماں آ گئیاں، میچ شروع کراؤ۔ اج دا ٹاپ the kabaddi کلب، مہر جاوید سہو صاحب، اوہناں دی ٹیم بالکل ٹاپ دے نامور کبڈی پلیئر شان ڈھلوں، 2021-20 دے دور دا بالکل کبڈی نوں گفٹ ملن والا منڈا، جیہڑا دوواں سالاں دے سامنے آیا اور ہر بندہ پھڑیا پاکستان دا۔ شان ڈھلوں بھمی پوریا اور ایہدے نال نال نظر آ رہے نیں اپنا عدنان حنانی گجر، زندہ باد۔ کہ تسی اپنا قیمتی ٹائم کڈھیا اور ساڈے اج اس کبڈی میچ دے چیف گیسٹ بنے جناب، زندہ باد، بہت شکریہ، مہربانی۔ ایہہ نکیاں ٹیماں دونے باہر آ جاؤ یار، تہاڈی مہربانی اے۔ ہن گراؤنڈ تے وڈے میچ دے پلیئر رہن گے، باقی سارے باہر آ جاؤ، مہربانی جی۔ زندہ باد جی، ساڈے اج دے موجے پگاں والے اچے اچے پروہنے جناب سید چند پیر شاہ گیلانی صاحب، اوہناں دے کہندے سارے مرید آ، زندہ باد۔ سارے پیر بھائیاں the group آیا۔ ایدھر مہر سجاد دلو صاحب، زندہ باد۔ مہر فریاد سہو صاحب، اوہناں دے نال ساڈے بھرا شریف صاحب، اوہناں دے لاڑے وی آئے ہوئے آ، زندہ باد آکھدے آں۔ ایہہ گراؤنڈ خالی کرنا، گراؤنڈ خالی کرنا۔ اللہ جاندا ایڈے وڈے سیٹ اج 181 نال دی دھرتی تے بھائی یاد لودھی صاحب، استاد راشد سہو صاحب، مہر فریاد سہو صاحب، بھائی ساجد لودھی صاحب نے ایڈے وڈے سیٹ پیش کیتے آ۔ یقین کرو، 3-4 لکھ روپے دے وچ ایڈاں دے منڈے کھیڈدے آ۔ ایہہ بڑی گل ہوندی اے جی کہ پنڈ تھاں تے ایڈا وڈا میلہ سجاؤنا۔ سو لو you زندہ باد جی۔ ہاں جی۔ او بھائی، گراؤنڈ خالی کریا، ساری عوام اک واری باہر آ جائے۔ ایہہ جیہڑیاں ٹیماں نے میچ کھیڈ لیا، اوہ وی باہر آ جاؤ۔ تے باقی سارے جٹ کبڈی باہر آ جاؤ، برائے مہربانی۔ علاقے دا ٹاپ the kabaddi پلیئر، انٹرنیشنل کبڈی سٹار استاد غلام مرتضیٰ پپو جٹ، اوہناں دی ٹیم۔ جو ساڈے گراؤنڈ وچ آئی اے۔ مدثر سندھو ساڈے انٹرنیشنل کبڈی پلیئر، پاکستان قومی کبڈی ٹیم دا کھلاڑی، جو اک بنے کپتانی کر رہے نیں اور دوسرے بنے مہر فیاض سہو صاحب اور اوہناں دی ٹیم، عمران جگا، چیچا 54 12 ایل پنڈ اور نال نال بلال جوڑا 13 11 ایل، بالکل ٹاپ دے پلیئر جڑے نیں۔ باقی کبڈی شروع کراؤ یار، مہربانی کر کے۔ افضال۔ او بھائی جی، آہ لین لگی نا، لین ٹچ the point ہیگا جیہڑا سائیڈاں تے باؤنڈری لگی اے۔ او افضال یار، ایہہ کیمرے توں اگے نہیں بندے کسے نے آنا یار، مہربانی اے۔ لؤ جی، کرو شروع۔ ایہہ بچہ یار، ایہہ وی کہندے واہوا دیر بعد علاقے چ آیا دوبارہ، ایہدے واسطے ذرا تاڑی مارنی اے اور ایہدی انشاءاللہ آپاں انعام وی دینے نیں۔ یار بھائی، گراؤنڈ خالی کر دے بھرا، ہر تھاں تے منت کری دی اے۔ حاجی ناصر جی، اپنے لاگوں تھوڑا جیہا رش گھٹاؤ۔ صرف اک اک کوچ رہے گا بھائی عابد دودھی جی، صرف اک اک کوچ گراؤنڈ دے وچ رہے گا، اس توں علاوہ کوئی بندہ گراؤنڈ دے وچ نہیں رہے گا۔ ہاں جی، ایدھر ساڈا بھائی جمناسٹک دا کہندے آؤن والے سمیں دا وڈا سپر سٹار ہوئے گا، چھوٹا جیہا بچہ بھائی، ایہدے لئی تاڑی مار دیو اک واری زوردار۔ ایہدی بھرپور حوصلہ افزائی وی کرنی آ۔ ایہہ ساڈا بھرا حاصل پور دی دھرتی توں آؤندا، جتھے وی کبڈی دے میلے سجدے آ، ایہہ ساڈا بھرا اوتھے ہی آ کے رونق بناؤندا۔ چوہدری لال آصف صاحب ساڈے سیاسی سماجی شخصیت، چک نمبر 7 11 اے، اوہناں دا بہت شکریہ، مہربانی۔ چوہدری اشرف جٹ صاحب ساڈے استاد غلام مرتضیٰ پپو جٹ دے وڈے ویر، ایس ٹائم ایہہ نمبر والا بندہ ہو جی۔ نمبر والا بندہ گراؤنڈ وچ آ جاؤ، مہربانی، نشانی بنایا نہ ہو جاؤ۔ او کیمرے دے پچھے۔ یار فیصل جی، اوہ نمبراں والی کاپی دو، نالے بندہ بہت اے۔ آ لو۔ بے حد مشکور اے جی۔ ایدھر ساڈے بھرا دیسی ولاگ 176 نال یوٹیوب، فیس بک چینل والے وی ایس میچ دی لائیو کوریج کردے آ۔ زندہ باد۔ ایدھر لو، پہلی کبڈی پاؤن واسطے چار بار تیار۔ وقار سپ دی پئی اے کبڈی جی۔ پہلی کبڈی نوجوان دا نام اے وقار سپ، جٹاں دا پتر، ڈھلوں گود سہیلے ہنڈل دے کلب دا منڈا کبڈی پا رہیا۔ اگوں چار جاپھی، لو فہد نال ٹکر ہوئی اے اور پہلا پوائنٹ ہویا وقار سپ دا۔ بھا جی، پچھے کیمرہ۔ مہر سجاد ڈھلوں صاحب ساڈے مہمان، اوہناں ولوں وی اک واری فیر انعام دا بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ اوہ سٹیج تے بندہ کدھر؟ لو، کامران بھٹی کبڈی پائے گا، تہاڈے علاقے دا نوجوان، اک واری تاڑی مارو یار۔ ایسے علاقے دا ببر شیر کبڈی پلیئر کامی بھٹی، 174 9 ایل پنڈ، استاد مرتضیٰ غلام پپو دا شاگرد۔ اور ڈبل ٹچ دا اشارہ ہویا کہ نمبر ہو گیا فیر۔ جی، سارے مہماناں دی آمد جناب، مہر فریاد سہو ولوں 1000 روپیہ انعام برائے اناؤنسر۔ بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ساڈے اج دے مہمان خصوصی۔ لو فیر اودھرلے بنے خلیل گجر تے مدثر سندھو تگڑا جپھا لاؤن دی کوشش کیتی۔ اور بھائی عابد دودھی صاحب، مہر فریاد سہو ولوں اپنے سارے مہماناں دی آمد دیکھ کے 1000 روپیہ انعام برائے اناؤنسر۔ شکریہ، مہربانی جناب۔ چوہدری لال آصف منیر صاحب، اوہناں ولوں 1000 روپیہ۔ کبڈی فیر ملک ذکاء اللہ۔ رانا سجاد صاحب، ساڈے مہمان خصوصی اور اوہناں دے نال ہوئے تمام مہماناں ولوں 2000 روپیہ انعام برائے اناؤنسر۔ رانا اعظم خان صاحب، رانا سجاد صاحب، میاں سعید صاحب مصر پوریا، اپنی آمد تے 2000 روپیہ انعام۔ بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ راجہ سبط حسن صاحب ساڈے مہمان آئے نیں۔ لو کبڈی کون پائے گا؟ محبوب والا، پاکستان واپڈا بجلی دا محکمہ، پاکستان دے سب توں تگڑے پلیئر ایس منڈے دے پنڈ چ ہوئے نیں۔ ہیرے بٹ they پنڈ دا منڈا کبڈی پا رہیا۔ آہ ہلکا ٹچ مار کے نمبر دا کیتا وادھا۔ سید منظور صاحب سعودی عرب والے، 500 روپیہ انعام برائے اناؤنسر، شکریہ مہربانی جناب۔ شیخ شبیر احمد صاحب بھٹھے والے، کبڈی دے ریئل پروموٹر۔ اودھرلے بنے آ گیا چیمہ، مدثر چیمہ تے وقار سپ۔ او بلے بلے، ٹکر برابر دی اے، پر فیاض سہو دے کلب دا نمبر ہویا۔ بھائی جی، چاساری اک واری سہو واسطے تاڑی مارو ہاں ذرا زوردار۔ ہاں زندہ باد۔ او مہر فریاد جی، اج تے وڈا میلہ سجا دتا، اج تے وڈا میلہ سجا دتا۔ ہاں جی، ایہہ تہاڈے علاقے دا منڈا یار، کامی بھٹی دی تاڑی مارو۔ ایس ٹائم چیچہ وطنی وچوں چشتی دے بہت تگڑیاں کبڈیاں پاؤنا نوجوان اے۔ استاد پپو بھلوان دا شاگرد۔ اگلا کبڈی پائے گا خلیل گجر، جڑانوالے دا علاقہ، ضلع فیصل آباد، فخر پاک فوج۔ اگوں چار جاپھی او نیں جنہاں نے دو بندے ورلڈ کپ کھیلن والے، لیکن جو پوائنٹ ہویا فیر خلیل گجر دا، نمبر فیر سہو کبڈی کلب، مہر فریاد سہو دی ٹیم دے کھاتے 1 نمبر دا کیتا ہور وادھا۔ چل وی ملک ذکاء اللہ، پاکستان دے نامور کبڈی پلیئر ملک بنیامین دا کزن کبڈی پا رہیا، ملک ذکاء اللہ۔ اگوں کون لگے گا؟ عمران جگا، عمران جگا، تاڑی مارو یار۔ چوہدری نعیم دیول جی توجہ کرنی اے، تہاڈا اپنا منڈا۔ او بلے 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 بلے، عمران جگا، چیچہ وطنی والا جگا لگ گیا جے اک واری، بلے بلے۔ او یار، ایڈا تگڑا جپھا، شانی۔ بھئی، جے ہجے وی نہیں نا تاڑی مارنی، پتا نہیں فیر تسی کدوں تاڑی مارنی۔ مارو یار تاڑی۔ یقین کرو، ایداں دے میچ تے ٹی وی تے وی ویکھن نوں نہیں لبھدے۔ جداں دا میلہ بھائی عابد لودھی، مہر فریاد نے ایتھے سجا دتا۔ یقین کرو، بہت گھٹ ایداں دا میلہ سجدا۔ لے فیر کبڈی پائے گا، کاکے گجر دا کزن اے۔ کبڈی دے اتے نوجوان ریڈر حنانی گجر۔ چک نمبر 441، پچھوکی کانگڑا روڈ، سمندری۔ ہائے ہائے ہائے، آہ ملک ظفر اعوان نال ٹکر ہوئی اے، پر ویکھنا پینا جے۔ پوائنٹ جاپھی دا جی۔ او زندہ باد، 1 نمبر ہور اے جناب۔ ملک ظفر اعوان پاکستان دی کبڈی ٹیم the player اے، جنہاں تگڑا جپھا لایا جناب، زندہ باد۔ ساڈے رانا سجاد صاحب، رانا اعظم صاحب، راجہ صفدر حسن صاحب، بڑا بہت شکریہ، مہربانی۔ کبڈی محبوب والے دی تے جپھا شان ڈھلوں دا، شان ڈھلوں، ڈھلوں۔ آیا تیرے صدقے، ایہہ آ تگڑا جاپھی، پر پوائنٹ ہو گیا محبوب والا۔ فیر نمبر دا کیتا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ شیخ شبیر احمد صاحب ساڈے۔ احسان۔ افضال۔ احسان۔ آہ ساڈے پاک پتن شریف والے جنے وی مہمان آئے نیں، اوہناں ولوں سہو برادران واسطے 50,000 روپیہ اج دا اچھا میچ کراؤن دا انعام اے۔ اک واری تاڑی مارو ذرا زوردار۔ او زندہ باد پاک پتن والیو، او بابیاں دی دھرتی اے۔ اور 50,000 روپیہ انعام اپنے سہو بھراواں واسطے، چنگا میچ کراؤن دے، چنگے پلیئر ویکھ کے خوش ہو گئے۔ 50,000 روپیہ انعام دتا جناب، اک واری تاڑی مارو پاک پتن والے سارے پراہنیاں واسطے جناب، زندہ باد جی۔ ہاں جی، تھوڑا ٹائم آؤٹ لیا گیا جے دونوں ٹیماں۔ برائے مہربانی ریفری صاحب، ساڈے سینئر آفیشل، اوہناں دے نال بالکل گل بات ہو رہی اے۔ جیہدے انشاءاللہ پوائنٹ ہوئے گا، اوہدے حق چ ملے گا۔ مہر جاوید سہو صاحب اور مہر فریاد صاحب، ساڈے بھائی مہر فریاد سہو، اج دا خوبصورت کبڈی میچ کرایا ہویا۔ بھائی الطاف سہو صاحب، بھائی کہندے منظور سہو صاحب آپ سعودی عرب والے، اوہناں دی طرفوں وی کہندے کمیٹی نال 50,000 روپے دا تعاون ہویا۔ اور زندہ باد سہواں دے لہرے، اج تاں وڈا میلہ سجا تا۔ عبدالجبار سہو صاحب، عین کہندے پورا موڈھے نال موڈھا لایا مہر فریاد سہو دے۔ انشاءاللہ چیئرمین مہر سجاد بلو صاحب یا مہر فریاد سہو صاحب، زندہ باد جی۔ ایدھرلے پاسے کہندے اک واری فیر پاک پتن والیاں نے اناؤنسراں واسطے وڈا انعام گھلیا 500 روپے دا۔ بار بار پیار پریت سانجھا کردے ہوئے، سو لو you زندہ باد بھائی بابر کلاسن صاحب، 182 والے، لو you زندہ باد جی۔ ایدھر شیخ شبیر احمد بھٹھے والے وی آئے ہوئے آ، اڈا مالے شاہ چوک دی دھرتی اے۔ ایہناں دا کہندے کاکے گجر دے نال انج موڈھا ہوندا، جدوں وی کاکا گجر میلہ سجاؤندا۔ ایدھر بھائی شہباز صاحب، بھائی کہندے رفاقت ارائیں صاحب، 143 نال، سو لو you زندہ باد۔ لو کبڈی دے اتے فیر اک واری کامران بھٹی تے جاپھی مکھن۔ او تیرے صدقے، مکھن دے پیڑے ورگا منڈا آ گیا ای۔ او تاڑی مارو یار اک واری کامی واسطے۔ کامران بھٹی سٹیج آئے گا جی۔ بھائی عابد لودھی کول آ کے اپنا انعام لے جی۔ کامران بھٹی سٹیج آئے گا۔ ہاں جی، کبڈی فیر پائے گا خلیل گجر، پاکستان آرمی، پاک فوج دا جوان۔ اگے مدثر سندھو نال متنصر چیمہ، اک بنے منڈا ملکاں دا تے دوجے بنے ملک ظفر اعوان اے۔ ہاں جی، ہلکا ٹچ لایا اور جو پوائنٹ ہو گیا فیر اک واری خلیل گجر دا۔ چل وی محبوب والا، کبڈی فیر۔ فیر پائے گا پاکستان دا واپڈا دے نال تعلق، پنجاب کمال پور سرگودھا اور فیصل آباد۔ استاد پپو جٹ کبڈی کلب دی نمائندگی کردا منڈا ایس ویلے محبوب والا۔ آہ لگا فیر سامنے نکل کے جاپھی، اک واری مکھن ہے اور نال ہی خوبصورتی دے نال پوائنٹ ہو گیا والے دے کھاتے۔ عدنان حنانی گجر کبڈی فیر پائے گا، بی are be kabaddi کلب چوہدری شہباز بندیشے دا شاگرد ہے۔ اگوں جاپھی، ہاں، ملک ظفر اعوان ہے، وڈا جاپھی ہے، وڈا سائیں۔ او بلے بلے، سوئی گیس نال دونے اکٹھے کھیلے نیں، لیکن ہن پتہ لگے گا کہ کون جاپھی جپھا لائے گا کہ حنانی پوائنٹ لے گا۔ او تیرے صدقے کاکا گجر جی، توجہ کرنی ہے۔ او منڈا اپنا لگا جے۔ اے ظفر اعوان، ہاں، اے پیر محل دیا چہرہ، پوائنٹ جاپھی دا۔ او زندہ باد ظفر اعوان شیخ شبیر جی۔ چوہدری شاہد صاحب ساڈے بھائی، فہد جٹ دے وڈے ویر، اج دے اچھے میچ تے پورا انجوائے کر رہے نیں، زندہ باد۔ بہت شکریہ، مہربانی سارے مہماناں دا۔ ساڈے جنے وی دوست احباب آئے نیں، کمیٹی ولوں، سہو برادران ولوں، کلے کلے بندے دا شکریہ، مہربانی جی۔ چاچے نوں پتہ ہی نہیں پیا۔ او بھائی یار، مہربانی کرو دونے ٹیماں۔ ہاں جی، استاد شہباز گجر صاحب، 13-11 ساڈے شان ڈھلوں نے اس علاقے دے متعارف ہوراں نے کرایا سب توں پہلے۔ اور ہاں، ایس ٹائم شان ڈھلوں 85 کلو ویٹ تے پاکستان the number 1 جاپھی ہے۔ زندہ باد جناب۔ ساڈے ادھر وی مہمان آ رہے نیں۔ یار، کیہڑی گل ہے، بار بار ٹائم آؤٹ؟ ریفری صاحب ساڈے جو اچھی ریفری کر رہے نیں۔ ہاں جی، دسیا گیا کہ پوائنٹ فیر ہوگا جی کمانڈر دا۔ ہاں جی، اگلی کبڈی فیر پائے گا ملک ذکاء اللہ۔ جیہڑے بندے ملک بنیامین نوں جاندے نیں، اوہناں دا پتہ اے۔ ملک ذکاء اللہ کبڈی پائے گا فیر اک واری۔ ٹاپ دے ساڈے ینگ سارے پلیئراں وچوں ہے۔ آہ لگا فیر جوڑا، بلال جوڑا تے ملک ذکاء اللہ۔ او تیرے صدقے شہزادیا ملک، آ گیا منڈا ملکاں دا، لے گیا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے، اک نمبر دا کیتا ہور وادھا۔ اور شاباش، چل وی وقاص ڈھلوں، شان ڈھلوں دے پنڈ دا منڈا جے، فیر جو کبڈی پا رہیا ایس ویلے وقاص سپ۔ اج ساڈے لجا پہ گئے اچے اچے گرانے جناب، اور افتخار کرنا ساڈے سب بھی زندہ باد آکھدے آں۔ اور افتخار ساڈے زندہ باد جی۔ اور دوجے پاسے کبڈی والے منڈا۔ چلو جی، شان ڈھلوں گڈ یار۔ لو اگلی کبڈی فیر پائے گا خلیل گجر۔ خلیل گجر کبڈی پائے گا فیر اک واری، نوجوان ریڈر سامنے۔ آ لگا مدثر سندھو، مدثر سندھو تے خلیل گجر۔ او تیرے صدقے، وڈا زور، ٹکر برابر دی۔ اک واری تگڑا جاپھی سامنے آیا جے۔ استاد پپو جی توجہ کرنی ہے، پتر لگا ہے سامنے۔ اور نال ہی آہ پوائنٹ ہو گیا خلیلے گجر دا۔ نمبر فیر راجہ سبط حسن صاحب، اوہناں ولوں 1000 روپیہ انعام۔ بہت شکریہ، مہربانی جناب راجہ سبط حسن صاحب، رانا سجاد صاحب، رانا حیدر صاحب، ساڈے سٹیج تے بیٹھے تمام مہمان، بڑی مہربانی جناب۔ پاک پتن شریف والیو، دھیان کرنا جے، کبڈی کون پائے گا؟ فیر اک واری عمران جگا لگا، جگا تے والا، والا، والا پتر جٹاں دا لے گیا پوائنٹ، والے ادھر آ گئی۔ ایہہ بھائی عابد دا انعام اے جی، عابد حسین دودھی ولوں محبوب والے دے اچھے نمبر دا انعام اے۔ اگلی کبڈی پائے گا فیر اک واری جٹاں دا پتر شاہد بھٹی جی، وقار ڈھلوں کبڈی پائے گا۔ ادھر کون لگ گیا؟ چیمہ، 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 تاڑی مارو اک واری۔ ہائے چیمیا، استاد طاہر گامے دا شاگرد اے۔ او تیرے صدقے شیرا، پر ویکھنا پینا۔ سپ، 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 سپ۔ آیا سپا۔ حاجی الطاف صاحب ولوں وی انعام جناب، شکریہ، مہربانی۔ وقار گوڑیال خوبصورتی نال تگڑا پوائنٹ لیا اپنی ٹیم دے کھاتے۔ راجہ صفدر حسن صاحب، رانا سجاد صاحب، 1000 روپیہ انعام براہ راست، بہت شکریہ، مہربانی۔ اور نال جناب چوہدری لراج صاحب، منیر صاحب، سیاسی سماجی شخصیت، 711، اوہناں دا 1000 روپیہ انعام جناب، بہت شکریہ۔ چوہدری شاہ جٹ صاحب، 82/9 والے، فاضل جٹ دے وڈے ویر، استاد منظور جٹ دے وڈے پتر، زندہ باد جناب، شکریہ، مہربانی۔ اور زندہ باد آ مار فریاد سوہنے کہندے، ادھر 50-50 والے کاپی بناتیاں اتھے۔ اور زندہ باد جی، بھاجی ناصر بھٹی جی، میچ شروع کراؤ۔ ہاں جی، کبڈی فیر پا گیا امر وتھرا، 3814، کسووال دا علاقہ، استاد رانے جوار دے پنڈ دا منڈا کبڈی پا رہیا۔ ادھرلے بنے کون لگا؟ مکھن، مکھن تے وتھرا، وتھرا، وتھرا۔ آ گیا شہزادہ، اک نمبر دا کیتا ہور وادھا۔ کسووال دا علاقہ، 14 دی دھرتی، اور نال ہی پوائنٹ لے گیا اپنی ٹیم دے کھاتے۔ اتری کبڈی پائے گا عدنان ہنانی گجر، سمندری والا گجر کبڈی پائے گا۔ اک بنے سامنے مدثر سندھو، متنصر چیمہ تے ملک ظفر اعوان، تے دوجے بنے منڈا ملکاں دا۔ کون جاپھی جپھا لائے گا؟ چار ٹاپ دے پلیئر جو تگڑی جاپ لین۔ او چل چل، نہ ٹر۔ ریفری آ بھائی، ذرا اگے پچھے ویرے، مہربانی۔ لائن ٹچ پوائنٹ ہے جی۔ امپائر دا فیصلہ ٹل ہوئے گا۔ ٹائم ہو گیا جی، جاپھی نوں پوائنٹ ملیا۔ ٹچ نہیں ہویا وی رولا پائی جاندا منٹ منٹ بعد۔ او کاکے، آپ ہوئے نا نیڑے اوتھے۔ مہر فریاد سہو صاحب، مہر بھائی راشد سہو صاحب، جلدی نال فیصلہ کرو، مہربانی۔ ساڈے دوناں بنے بھائی جو گراؤنڈ دے وچ نیں۔ ادھر بھائی شہباز سائیں صاحب 176 نال والے آئے ہوئے آ، جیہڑے کہندے ہمیشہ ہی کبڈی دے گراؤنڈاں دے وچ وڈا پلیئراں دا تعاون کردے آ۔ ادھر ساڈے بھائی SKS kabaddi چینل والے، حامد مووی والے پردھان صاحب وی آئے ہوئے آ، جیہڑے کہندے جتھے وی کبڈی دے وڈے میلے سجدے آ، ایہہ اوتھے ہی جا کے کہندے اک واری آہ ڈرون کیمرے تے وڈے وڈے HD، ہور کہندے 4K کیمرے چلا کے تے وڈا رزلٹ پیش کردے آ۔ ہمیشہ ہی کبڈی دے گراؤنڈاں دے نال پیار ہوندا اے۔ ادھر ساڈے بھرا دیسی ولاگ والے وی آئے آ، زندہ باد آکھدے آ۔ سٹیج تے بیٹھے سارے لجاں پگاں والے اچے اچے پروہنے، thank you, زندہ باد جی۔ جیہڑا مہر فریاد سہو دے سدے تے آ کے 181 نال دی دھرتی تے فیر وڈا میلہ سجایا۔ ادھر سردار ہارون ڈوگر صاحب سوہلا وی زندہ باد جی۔ لو میچ شروع کرا دیو جی۔ لو کبڈی فیر پا گیا شاہد پترا، پاک پتن والیو، دھیان کرنا ذرا، منڈا اپنے شہر دا جے، ملکہ ہانس پنڈ، بابے فرید دی نگری دا نوجوان۔ پر ادھر کون لگا سامنے جاپھی؟ پہلا ہی کبڈی دے، پہلا ہی ایس ٹائم شان ڈھلوں لگا جے۔ آ جیو جٹا، ایہہ استاد شہباز گجر دا لبھیا ہویا بندہ۔ شان ڈھلوں جی، ادھر سٹیج تے آ کے نام لو جی۔ ادھر بھائی شہباز توں اپنا نام لو آ کے۔ آیا، آیا۔ چل وی کبڈی کون پائے گا فیر؟ کوئی ریڈر دا نام اے خلیل گجر۔ اگوں چار تگڑے جاپھی، استاد پپو جٹ کبڈی کلب چیچہ وطنی، اک بنے ملک ظفر اعوان، اک بنے مدثر سندھو، مستنصر چیمہ، چار جاپھی۔ آ لگا اے سندھو، ہوئے ہوئے۔ آ تیرے صدقے گجرا، گجر لے گیا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے۔ جیہڑا وی بھائی پوائنٹ لیندا صحیح یا جاپھی جپھا ماردا تے بھائی شہباز کول آ کے ہنڈیاں دا نام لے جاؤ۔ خلیل گجر جی۔ 13-14 پوائنٹ پوزیشن اے، بالکل لاگے لاگے پوائنٹ نیں۔ ادھر ملک ذکاء اللہ تے عمران جگا، او جگا لگا جی، ہاں او جگیا، اوئے ہوئے ہوئے، جگیا، او 70-80 فیصد جپھا کر کے بندہ۔ چل ادھر آ ملک، ملک ذکاء اللہ آئی۔ اے بھائی فریاد کول آؤ، ادھر آؤ جی۔ چل وی شیرا پا کبڈی وقار ڈھلوں۔ جٹاں دا پتر کبڈی پائے گا۔ استاد خورشید پہلوان 1811 والے انجوائے کر رہے نیں کبڈی نوں۔ طلحہ مہر جی، توجہ کرنی اے۔ ایہہ لگا چیمہ، چیمہ، چیمہ تے ڈھلوں۔ ہاں جی، استاد طاہر گامے دا شاگرد، استاد پپو پہلوان دے کلب دا خونخوار جاپھی اے، لیکن گل نئیں بنی۔ ایدھر بھائی وقار اے، ایہہ بھائی دے نام لو۔ اچھا بھائی، جیہڑے بندے دا دل کرے نا تاڑی مارن نوں، اوہنے تاڑی مارنی اے۔ فیصل آباد the point آ مہر فریاد دے 14، چیچہ وطنی the point آ 15۔ بھائی جے تاڑی بندی تے مار دے۔ یوٹیوب تے کڈھو۔ ہاں جی، اگلی کبڈی فیر خلیل گجر دی۔ پلیئر سارے ٹاپ they آئے نیں، میچ برابر برابر جا رہیا۔ ہاں، گجر گیا جی۔ اوئے افضال۔ لو، ہاں جی، ہاں، ٹائم آیا جی۔ جی، ہن دس۔ 15-16۔ ہاں جی۔ کبڈی جان پنجابیاں دی۔ چیچہ وطنی دے پوائنٹ 16 تے فیصل آباد دے پوائنٹ 15۔ جیہنوں کبڈی دا مزہ آ رہیا، کرو تاڑی مارو یار۔ زندہ باد، بالکل اک نمبر the فرق اے۔ ٹیماں دونے برابر دیاں، بالکل ساڈے ٹاپ they player آئے نیں، جیہڑے ایس ٹائم سکرین دے اتے نیں منڈے لگاتار میچ کھیڈ رہے نیں، جنہاں دے ہنانی گجر اے، وقار سپ اے، مدثر سندھو اور اوہدے نال نال ملک ظفر اعوان اے۔ لگاتار محبوب والا، ملک ذکاء اللہ، ہر روز رات دن میچ کھیلن والے منڈے۔ 15-16 پوائنٹ اے، اک نمبر دا صرف فرق اے۔ اک پوسٹ اتہاس شیئر کردے جے۔ ہاں جی، مدثر چیمہ تے مدثر سندھو جنے جپھے مارے، چوہدری شاہد جٹ، فہد جٹ دے وڈے بھائی، اوہناں ولوں 500-500 روپیہ انعام ہوئے گا۔ اوہ کر دے۔ اوہ کیہڑے چینل؟ ایہہ تے کردے۔ ہاں جی، مدثر سندھو دا جپھا عابد دودی ولوں 1000 روپیے دا تے مدثر چیمہ تے مدثر سندھو دا جپھا شاہ جٹ ولوں وی 1000، 1000 دا۔ عثمان سوہجی ایدھر سٹیج تے مہر فریاد بلا رہیا۔ بھائی عثمان سوہجی، ایدھر مہر فریاد دی گل سنو۔ لو کبڈی فیر پاگل کامران بھٹی۔ کامی بھٹی دی کبڈی تے بلال جوڑا جپھے دے۔ بلال جوڑا، شاہین دے پنڈ دا جوڑا۔ پر آؤ، آؤ، جاپھی دا پا دتا گیا۔ اجے تک ریفری صاحب ویکھدے پئے نیں، کوشش کرن گے، فیصلہ انشاءاللہ اوہدے مطابق اعلان کراں گے۔ ہاں جی، جاپھی ایدھر آؤ جی، جوڑا ایدھر آؤ۔ جوڑا جی، ایہہ بھائی دا نام لو اپنا۔ لو یار، تاڑی مارو، 16-16 پوائنٹ برابر۔ ہائے ہائے ہوئے، ایڈا تگڑا میچ۔ کیا بات ہے۔ مہر فریاد صاحب چکیارے نکل رہے نیں کبڈی دے۔ 16-16 پوائنٹاں دا میچ برابر ہے۔ عابد دودی، مدثر سندھو دا جپھا 1000 روپیے دا۔ چیمے دا تے سندھو دا جپھا شاہد ولوں وی 1000 روپیے دا۔ ہاں جی، جٹو کجھ کرنا ہی پینا ہن تے۔ اور جیہڑا میرا خلیل گجر دی کبڈی، ملک ظفر اعوان، ملک ظفر اعوان ہے، چینی۔ ہاں جی۔ او وڈا جاپھی لگا یار، کیا بات ہے۔ پر ویکھنا پینا جے۔ ہاں جی جگر، ہاں جی، ہاں جی، ہاں جی، پچھے چلو۔ شاہد بھائی، بندہ سٹیج تے بلانا پینا نا، ورلڈ کپ کھیڈا جے۔ او چھڈو اک واری، چھڈو۔ ریفری صاحب نہیں من لیا یار۔ ملک اک واری آ یار، ایدھر آؤ جی۔ ملک ظفر سٹیج تے آئے۔ سارے مہمان تاڑی مارو یار۔ ایہہ منڈا پاکستان دی ٹیم دی ورلڈ کپ وچ نمائندگی کرن والا کھلاڑی ہے۔ ملک ظفر جی سٹیج تے آؤ۔ ایہہ پیسے چکے دو، آؤ بھائی۔ فہد جٹ دے وڈے ویر کول 500 روپیہ انعام۔ ساڈے سٹیج تے بیٹھے سارے مہمان ملک ظفر اعوان دے اچھے جپھے دے جو انعام دے رہے نیں، شکریہ، مہربانی۔ ہاں جی، وقار سپ دی کبڈی، چیمہ، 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 ہائے ہائے ہائے۔ پوائنٹ ہوگا فیر وقار سپ دا، نمبر ہوگا فیر مہر فریاد سہو دے کلب دا۔ 40 ملک ذکاء اللہ کبڈی پائے گا فیر اک ریڈر، نوجوان کھلاڑی، بالکل ٹاپ دیاں کبڈیاں پاؤن والا منڈا۔ کبڈی دے اگلے وار تے فیر استاد پپو پہلوان کبڈی کلب ولوں ملک ذکاء اللہ، او لگا بلال جوڑا، جوڑا، جوڑا۔ ہائے تیرے صدقے، جوڑے نے کیا کمال کیتی، لیکن ملک ذکاء اللہ پاور پوری ہے۔ آ گیا اس زیادہ نمبر لے گیا۔ ملک ذکاء اللہ دا سٹیج ہے جی۔ بھائی عابد دودی صاحب کو انعام لے۔ بھائی ایدھر آ کے بھائیاں کو انعام لے۔ اوہ دوجے پاسے کہندے کبڈی پائے گا اوہ عبدالحنان المعروف حنانی گجر، ایہہ کہندے کاکے گجر نے گبھرو سدیا، اوہ جاپھی۔ علی شاہ کر کے، کاکا جی پنڈ گجراں دا تاں کر کے، زندہ باد جی۔ حنان گجر جی ادھر ہاندے دے، بھائی شہباز صاحب ایہناں کول اپنا انعام لو جی۔ ہاں جی، کبڈی فیر کامی بھٹی دی، کامران بھٹی۔ اگوں آہ محسن جٹ لگا جے۔ او تیرے صدقے، ایہہ وی منڈا اپنے علاقے دا، تاڑی مارو یار، دونے منڈے ایسے علاقہ 11 دے۔ کامی آ بھئی، کامی آ شیرا۔ ہاں جی، سٹیج تے بیٹھے ساڈے علاقے دی وڈیاں چدھراٹاں، وڈا ناں، اچے اچے پرانے لجاں پگاں والے جناب رانا سجاد حسین خان صاحب، رانا اعظم خان صاحب، انتظامیہ کمیٹی واسطے 1 لکھ روپیہ دا انعام آ۔ بھائی تاڑی مار دے مہماناں واسطے، 1 لکھ دا انعام آ۔ لو مدثر سندھو لگا جے سامنے، وڈا جاپھی مدثر سندھو جٹ۔ ایہہ آ گیا اے خلیل گجر، ہجے دگر ویکھنا پینا جے۔ اور نال ہی پوائنٹ ہو گیا فیر کھیلے دا۔ گجرا آ بھائی، آ گجر اپنا جاپھی آ جی، جاپھی ادھر آ جی، آ ادھر، آ ادھر۔ ایہہ 500 روپیہ شاہ جٹ والا انعام اے۔ ایہہ بھائی دودھی ولوں وی انعام، فہد دے وڈے ویر ولوں 500 روپیہ انعام اے۔ آ زندہ باد حاجی مشتاق سندھو دا پتر۔ لگ گیا مکھن، آ میاں مکھن لگ گیا۔ لیکن کہندے عمر چھوٹی سی، عمر چھوٹی سی۔ اوئے اک ہور لا لا، آ نکل گیا یار، چک دس۔ چلو وی کبڈی کون پائے گا فیر اک واری ریڈر؟ چوہدری لعل آصف منہاس صاحب، اوہناں ولوں 5000 روپیہ کامی بھٹی واسطے اور 5000 روپیہ مدثر سندھو واسطے۔ بہت شکریہ جناب چوہدری لعل آصف منہاس صاحب، زندہ باد۔ 5-5 ہزار روپیہ کامی اور مدثر سندھو دے اچھے انعام تے، زندہ باد جناب۔ کبڈی پائے گا عامر وتھرا۔ ہاں جی، اللہ ہو کبڈی کلب والے ولوں ایہہ محسن جٹ دا ہر جپھا 500 روپیے دا۔ زندہ باد جناب استاد اللہ ہو جی، کیا بات ہے۔ استاد بشیر صاحب، آہ ساڈا چھوٹا ویر ایس ایم حسن خان، ادھرلے بنے کبڈی فیر پائے گا نادر بٹ، نادر بٹ the kabaddi. او بچے باہر ہو۔ ہاں جی، آؤ لگا سامنے چیمہ۔ چوہدری شاہ جٹ ولوں وی چیمے دا جپھا 500 روپیے دا اے۔ ایہہ مستنصر چیمہ، آؤ بلے بلے کرا گیا ببر شیر۔ تگڑا خوبصورت جپھا لاؤن دی پوری۔ چیمہ ہے جی، چیمہ۔ چیمہ برادر آؤ۔ فوجی صداقت صاحب، ساڈے بھائی پہلوان محسن جی، ادھروں چوہدری لعل آصف منہاس ولوں 5000 روپیہ انعام اے۔ انشاءاللہ کل 161 نال دے وچ چار کلب ٹاپ they کھیڈن جا رہے آ۔ استاد شاہد علی جی کرا رہے آ 161 نال دے وچ۔ رانا سجاد صاحب، رانا اعظم خان صاحب، اوہناں ولوں 1 لکھ روپیہ انعام، ٹورنامنٹ کبڈی دا تعاون۔ بہت شکریہ، مہربانی دا۔ ساڈے اج دے مہمان خصوصی راجپوت برادران رانا اعظم خان صاحب، رانا سجاد صاحب، ہاں جی، رانا اعظم صاحب ولوں 50,000 روپیہ، رانا سجاد صاحب ولوں وی 50,000 روپیہ۔ ٹورنامنٹ کمیٹی دا تعاون جناب، شکریہ، مہربانی، زندہ باد جی۔ پوائنٹ فیر گجر لے گیا۔ اگر جٹا جپھا اگلا تیرا 5000 روپیہ استاد پپو ولوں میں لے کے دینا سیگا۔ اجے دھار رہ رہیا اے، پر جپھا لے تے گل فیر بننی اے۔ اگلی کبڈی کون پائے گا فیر؟ کبڈر دا نام اے محبوب والا۔ جٹاں دا پتر کبڈی پا گیا۔ اک بنے عمران جگا، اک بنے محسن جٹ۔ آ لگا عمران جگا، آ لگا جگا۔ ہاں یار جٹ۔ او کیا بات ہے، والا آ جی، والا آ جی۔ والا سٹیج تے اپنا انعام لے۔ ہاں جی، کبڈی فیر خلیل گجر دی۔ ایہہ وی منڈا لگاتار تگڑیاں کبڈیاں پا رہیا خلیل گجر۔ سامنے مدثر تے نال ملک ظفر اے۔ ہاں جی، شیخ شبیر احمد صاحب ولوں فیر 1000 روپیہ انعام برائے ناصر، شکریہ، مہربانی۔ کبڈی اتے فیر لگا چیمہ، چیمہ تے خلیل گجر۔ آیا گجرا، خلیل گجر بھادی شیکرے دا بھراواں ورگا یار اے۔ آ گیا شہزادہ، گڈ یار گجرا، آ تیرے صدقے۔ اے بھائی شہباز کو انعام لے آ گئے۔ عامر وتھرا کبڈی پا گیا فیر۔ استاد آلے جبار دا شاگرد، ضلع ساہیوال دے وچ ایس ٹائم چنگیاں کبڈیاں پاؤن والا منڈا۔ آ لگا بلال جوڑا، ٹکر برابر دی، بلال جوڑا، عامر وتھرا، وتھرا، وتھرا۔ او وتھرا، توں وی آ یار، ساڈے سامنے سال بعد میچ کھیڈیا، تیرا نام بندا تیرا۔ آ ذرا ساڈے دودھیاں ولوں چودھری لراسف منیز صاحب، 10,000 روپیہ مان سمان کیتا جا رہیا مدثر سدھو تے کامی بھٹی دا۔ زندہ باد جی۔ آؤ دوہے بندے فیر چیمہ۔ چیمہ آ گیا جی۔ آؤ لے گیا نمبر اپنی ٹیم دے کھاتے، اک واری فیر ریڈر۔ گڈ، شاباش۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ کامی بھٹی فیر کبڈی پائے گا۔ ہاں، فیاض سہو صاحب زندہ باد آج دا۔ مدثر سندھو جنے جپھے لاوے، اونے ای 2-2000 روپیہ بھائی عابد دودھی ولوں۔ مدثر سندھو جی، ہر جپھے دا تہاڈا 2000 روپیہ بھائی عابد دودھی کول آ۔ عمران جگا بھائی جنے جپھے لاوے، مہر فریاد ولوں 3000 روپیہ ہر جپھے دا۔ اور زندہ باد۔ جگیا، او مل پے گیا کبڈی دا، لے جا تے 3000 دا جپھا، ادھر 2000 دا۔ او ویکھنا پے گیا ہن کیہڑا بندہ بہتے پیسے اکٹھے کردا جپھے مار کے۔ نادر بٹ آؤ جی۔ ایہہ بھائی دا نام اے نادر۔ لو، میچ مکمل ہون لگا، ہن بندے وچ نہ آؤن، برائے مہربانی۔ عامر وتھرا کبڈی پائے گا۔ عامر وتھرا، محسن جٹ، اللہ کلب ولوں ہر جپھا 500 دا۔ اور تیرے صدقے شہزادیا، عامر وتھرا تے محسن جٹ، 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 تاڑی مارو یار۔ او بلے، بلے، بلے۔ آ وے ادھر محسن، ادھر آ۔ ایس سال اللہ ولوں 500 روپیہ انعام تے میرے لگ گیا۔ آیا، آیا شیرا۔ گڈ یار۔ زندہ باد جی۔